میں ہاں راول راٹھ تے تسی ویکھ رہے ہو ویلے دی گل۔ اج دی اس بیٹھک وچ اک بڑی دکھ بھری خبر ہے، اوہدے اتے گل کراں گے تے گل وی مختصر ہوئے گی۔ ساڈے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ہوراں نے اپنی ریاست دے وچ گھٹ گنتی، یعنی کہ غیر مذہب جیہڑے آبادی سی یا انہاں دیاں عبادت گاہاں سن، انہاں نوں نہ صرف تحفظ دتا کہ تسی انہاں دیاں خداواں نوں برا بھلا نہ آکھو کہ جواب وچ اوہ تہاڈے سچے خدا نوں برا کہن۔ سنیا کہ میرے کپتان نے خیبر پختونخوا دے وچ پچھلے 7.5 سال توں ریاست مدینہ قائم کیتی ہوئی ہے، جتھے دودھ تے شہد دیاں نہراں وگ رہیاں نیں، امن و امان دا بول بالا ہے تے یقیناً اوتھے جنت دے نظارے وی ہون گے۔ اور انہاں نے فرمایا ہے کہ اوتھوں دی پولیس جیہڑی ہے، اوہ مکمل طور تے تبدیل ہو چکی ہے۔ پر اج ٹویٹر دے اتے ٹویٹ کیتی گئی اک ویڈیو نوں پچھلے 6 گھنٹے توں میں ویکھ رہیا واں اور اوہ خبر پاکستان دے میڈیا دے وچ یا حکومت دے کسے وی وزیر نے اس حوالے نال نہ کوئی نوٹس لیا کہ خیبر پختونخوا دے ضلع کرک دے وچ ہندوآں دے مندر نال جو کجھ کیتا گیا ہے، اس دے حوالے نال حکومت نے کوئی ایکشن لیا ہے۔ جد کہ ایہہ خبر انڈیا دے میڈیا دے اتے اس وقت ہاٹ نیوز بنی ہوئی ہے۔ ایہہ خیبر پختونخوا دے ضلع کرک دے گراں تیری دا اک مندر ہے۔ اس مندر دی تاریخی حیثیت ہے تے نال ہی اس مندر دے ہندوآں دے کسے پرانے سنت پیر ہمسن دی سمادھی وی ہے، جس نوں 1997 دے وچ اک مقامی مفتی صاحب نے تباہ کر کے اوہدے اتے قبضہ کر لیا، جس قبضے نوں چھڑان واسطے سن 2015 دے وچ اسلامی ریپبلک آف پاکستان دی سپریم کورٹ نے اک فیصلہ جاری کیتا، جس وچ معزز عدالت نے فرمایا کہ نہ صرف اس مندر دا قبضہ واگزار کرایا جائے، بلکہ اس نوں اس دی اصل حالت دے وچ دوبارہ بحال کیتا جائے۔ انہاں دے اس حکم دے اتے عمل ہویا اور حکومت پاکستان نے اس مندر نوں بحال کیتا اور اس توڑی گئی سمادھی نوں دوبارہ اپنے اصل روپ وچ بحال کر کے ہندوآں دے حوالے کر دتا۔ پر میرے کپتان دے اس ریاست مدینہ دے وچ ایہو جیہا کیہڑا قہر نازل ہویا کہ اج دے دیہاڑے کرک دے سارے عالم دین اک موب نوں لے کے اس مندر تے گئے؟ نہ صرف اس مندر نوں اگ لائی گئی، بلکہ اس سمادھی نوں وی نقصان پہنچایا گیا، یعنی کہ اوہ سارا کجھ تباہ کر دتا گیا اور دوبارہ اس جگہ دے اتے قبضہ کر لیا گیا۔ تے ریاست مدینہ دی پولیس جیہڑی مکمل طور تے بدل چکی ہے، اس پولیس دی موجودگی وچ ایہہ گل کیویں ہو گئی کہ جس دے حوالے نال میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے کہ تسی غیر مذہب لوکاں دے عبادت گاہ دا تحفظ کرنا ہے؟ اج اساں مسلماناں نے اکٹھے ہو کے، ان پڑھ نہیں، عالم دین جیہڑے نیں اوہ اکٹھے ہوئے نیں اور انہاں نے موب اکٹھا کیتا ہے اور جا کے اس مندر دے اتے حملہ کر دتا ہے اور اس مندر نوں توڑ پھوڑ دتا ہے۔ یعنی تسی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی انہاں تعلیمات نوں رد کر دتا ہے۔ نعوذ باللہ۔ اس حوالے نال جدوں مینوں کوئی خبر پاکستان دے میڈیا چ نظر نہیں آئی تے میں حیران ہوندا واں کہ جدوں انڈیا دے وچ اسی طریقے نال انتہا پسند تے تنگ نظر ہندو کسے وی مسلم عبادت گاہ دے اتے اس طرح حملہ کردے نیں تے اس حملے نوں اور اس خبر نوں ساڈا میڈیا ساڈے عوام دے جذبات نال کس طریقے نال کھیڈدا ہے اور اوہ کس طرح اس نوں اک ہاٹ نیوز بنا دیندا ہے اور لوک سڑکاں تے آ جاندے نیں۔ ایتھے سوال ایہہ بندا ہے کہ اج جدوں ایہی کم انڈیا دے وچ ہو رہیا ہے تے اسیں کس منہ دے نال اس تنگ نظر مودی نوں برا بھلا آکھاں گے؟ جے اگر ایہہ کم ساڈے پاکستان دے وچ جائز ہے تے فیر جو کجھ اوہ تنگ نظر مودی انڈیا چ کردا ہے، اوہ وی جائز تصور کیتا جانا چاہیدا ہے۔ اس حوالے نال خیبر پختونخوا دے ضلع کرک دے وچ ہوئی اس گھٹنا دے اندر نہ صرف پاکستان دی بدنامی ہوئی، بلکہ توہین عدالت وی کیتی گئی کہ سپریم کورٹ دے اس حکم نوں انہاں مولویاں نے پیراں تھلے روند دتا اور ساڈا میڈیا ہالی تک چپ بیٹھا ہے۔ سرکار تے سرکار دے وزیر چپ بیٹھے نیں اور دنیا بھر دے وچ ساڈے ملک دی بدنامی ہو رہی ہے۔ حکومت دی اس سرد مہری اتے بندہ اتنا ہی کہہ سکدا ہے کہ انا للہ و انا الیہ راجعون۔